یوٹیوبر، ٹک ٹاکر، فیس بک دے کنٹینٹ کریئیٹر خسریاں دے اتے پیسے سٹ کے، ویاہواں دے اتے پیسے سٹ کے بڑی وڈیائی کردے نیں کہ اساں واہوا بت مار لیا، بڑا کم کیتا، وی بڑی سوٹ کیتی اے، بڑے ویو مل گئے نیں، بڑے کمنٹ آ گئے نیں، اسی بڑے مشہور ہو گئے آں کہ اساں ویاہ دے اتے بڑے پیسے سٹے نیں، اساں خسریاں تے بڑی سوٹ کیتی اے، اساں کنجریاں تے بڑے پیسے سٹے نیں۔ میں اپنی گل کرنا، اگر میرا 1000 روپیہ وی کتے ڈگ پئے نا، تے میں کنی دیر سوچدا رہنا کہ یار، میرے حق حلال دے سن، میرے پیسے گئے کتھے نیں؟ اج وی اللہ دی قسم اے، بڑا اللہ دا فضل اے، میں رب دی تقسیم تے بڑا راضی آں، مگر اج وی میرے تھوڑے وی کتے گواچ جان یا ڈگ پین نا، تے میں لبھدا رہنا کہ یار، میرے پیسے گئے کتھے نیں؟ پتہ اے نا میں کمائے کتھوں نیں، حق حلال دے نیں، کسے نوں لٹیا نہیں، کسے نوں ٹھگیا نہیں، کسے دا حق نہیں کھادا، کسے نال فراڈ نہیں کیتا، کسے نال دھوکا نہیں کیتا۔ تے پتہ اے نا کہ کنے کو سارے نیں تے کتھوں آئے نیں تے میں کتھے لانے نیں۔ تے میرا اللہ دے فضل دے نال ایہہ ریکارڈ اے، اج تک تساں اک ویڈیو نہیں ویکھی ہونی کہ میں کسے اس طرح دے کسے وی کنجر پنے دے وچ اپنا حلال دا مال ضائع کیتا ہووے۔ جے کمائی حلال دی ہووے نا، تے حرام دے پاسے سٹن تے دل نہیں کردا۔ ساڈے ایہہ اگلے جیہڑے بچے نیں، کیہدے توں متاثر ہوندے نیں کہ ویاہواں دے اتے بھئی فلانے نے اینے پیسے سٹے نیں، اوہ فیر اوہناں توں متاثر ہو کے اوہ فیر آہندے نیں اساں وی جانا تے یورپ وی جانا، بھاویں ڈینکی لانی پئے۔ اوہ فیر مردے نیں سمندراں چ ڈب ڈب کے۔ اس واسطے کر کے میں اج 28 جنوری اے، سن 2025، منگل دا دن اے، تے ایس مسجد دی چھت دے اتے اسی بیٹھے آں۔ بالی بھائی میرے نال بیٹھے نیں، ایہناں نوں اگلے دن 70,000 روپیہ دتا سی۔ ہاں جی، 70,000۔ تے ایہہ لو 5، 10، 15، 20,000 روپیہ۔ تہاڈے ول ہن ساڈا 90,000 ٹر گیا۔ 90,000۔ جدن تہاڈا ایہہ چھت لینٹر بھرائی ہوئے گی، ہاں جی، تہاڈا دوجا حساب انشاءاللہ اسی کلیئر کر چھڈاں گے۔ ٹھیک اے جی۔ ٹھیک۔ ایہناں دا شٹرنگ دا کم اے ماشاءاللہ۔ جیہڑی شٹرنگ لگی اے نا مسجد دے اتے، ایہہ بالی بھائی نے، اگے ایہناں دے پچھے جیہڑے بندے لگے نیں، ایہہ ایہناں دے ویر نیں جیہڑے اگے کم کردے نیں ایہناں دے۔ ہاں جی، بڑی وڈی چھت اے مسجد دی۔ الحمدللہ اج ایہہ سارا کم جیہڑا وے کمپلیٹ ہو جانا اے۔ شام تک ایہہ جنی پلائی ایدھر پئی اے نا، ایہہ اگے جیہڑا حصہ تھوڑا جیہا رہندا وے ایس سائیڈ دے اتے، ایتھے وی انشاءاللہ شام تک پلائی پے جانی اے۔ تے میرے اللہ نے کرم کیتا تے کل ایسے جگہ دے اتے سریے دے جال بجھن گے۔ ایہہ جیہڑے تہانوں نظر آؤندے نیں پئے بیم نیں، ایہناں بیماں دے وچ جال بجھن گے، ایہہ بیم پین گے، اتے جال بجھے گا تے فیر انشاءاللہ 2-4 دن دے وچ وچ چھت پے جائے گی انشاءاللہ۔ جنے دوست ساڈے، بھائی ساڈے ایہدے وچ تعاون فرما رہے نیں، چاہے 5 روپیے، 10 روپیے، 100 روپیہ یا جنا جنا وی، وچ دوستاں دا دل ہوندا کہ ساڈا ناں نہ لیا جائے۔ سو میں ساریاں دا شکریہ ادا کرنا، اللہ پاک تہانوں جزائے خیر دے۔ اللہ نے سانوں توفیق دتی، حلال دا مال، حق حلال دی کمائی، خسریاں اتے، کنجریاں اتے یا اسی اوہناں اتے سٹن دی بجائے اسی حلال دا مال حلال والے کم دے وچ لانے آں۔ اللہ پاک دی ذات ساڈا وی، تہاڈا وی اپنی بارگاہ چ قبول کرے اور اللہ بہتی توفیق دے۔ دعاواں چ یاد رکھیو، انشاءاللہ تہانوں انج دے کم کردا ای میں نظر آواں گا، انج دیاں ویڈیو ای تہانوں ویکھن نوں ملن گیاں۔ جے گل وچ چنگی لگی ہووے تے اگے شیئر لازمی کر چھڑیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔